آنو تے شانو سونا سارے جہانو سونا میرا نبی تیرا نبی پیارا نبی راج دلارا نبی آنو تے شانو سونا سارے جہانو سونا خالد تو سن لے آکے مدنی تو سن لے آکے ایک نغمہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونیا نالو سونا چہرہ حضور دا دندا دیا چمکاں دیکھو چہرے دیا دمکاں دیکھو میں نے بھی پتا ہے میری مجلس اندر بڑے بڑے حضور دے نعت خواہ بیٹھے حضور دے سراغ میرا بھی حصہ پہ جائے تو پھر مدنی صاحب تے سرکار دی نعت دے ڈیپو نے ماشاءاللہ اللہ سلامت رکھے آباد رکھے اللہ تانوں بھی آباد رکھے جی میں خوش ہو کے سن رہے اللہ تعالیٰ سننا قبول کرے جڑے اکا دکا جھوٹے لے رہے ہیں اللہ انہوں نے سونا قبول کرے اچھی آمین کہو دندا دیا چمکاں دیکھو چہرے دیا دمکاں دیکھو چن شرماوے تک کے چن شرماوے تک کے جلوہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونیا نالو سونا چہرہ حضور امت دا آیا والی امت دا آیا والی موڈے تے کملی کالی موڈے تے کملی کالی سب نبیاں تو آلہ لوگو سب نبیاں تو آلہ لوگو ہے رتبہ حضور دا الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماؤں بہنوں اس گاؤں وزیر کے ڈوگر والا دے غیور باشعور باوقار مسلمان منچنا بعد دے مختلف گوشیاں چوں محبت و عقیدت نال تشریف لانے والے معزز مہمان اللہ سبحانہ و تعالی دی بارگاہ اندر دعا ہے التجا ہے اللہ کریم ساڑی حاضری نو شرف قبولیت عطا فرما کے ساڑی سارے دی بخشش اور نجات دا ذریعہ بنائے جس طرح تسی محبت نال عقیدت نال تشریف لے آئے ہو اللہ تعالیٰ قدم قدم قبول فرمائے اور جنت دے راستے آسان فرمائے بھائی رانا شعیب انور منج صاحب قاری عرفان بھٹی صاحب اور جنہ بھی اج دے اس دینی تبلیغی پروگرام نال اس روحانی محفل نال دلچسپی لئی ہے اللہ سب نو اجر عظیم اور جزائے خیر عطا فرمائے حضرات اللہ سبحانہ و تعالی نے اپنے نیک بندیاں نال نیکی کرن والے نال اچھے عمال کرن والے نال جنت دا وعدہ فرمایا ہے بولو کی فرمایا ہے جنت دا
اللہ نے جنت دا وعدہ فرمایا ہے، اور اللہ تعالی جو وعدہ فرماندا ہے اللہ وعدہ خلافی سارے نوں سمجھ آ رہی ہے؟ اللہ سونے جڑے بچے شور کردے انہاں نوں ہدایت دے دے، آمین کہو۔ حضرات پنڈ دے ساتھیاں نوں چاہیے کہ بچیاں نوں چپ کران، یہ بچیاں دا وقار ہوندا ہے، پنڈ دا وقار ہوندا ہے۔ بیٹھ جاؤ او بیٹھ جاؤ بچے، کی ہو گیا تمہیں؟ بیٹھ جاؤ، او کھیلنے نہیں آئے، سنو۔ حضرات اللہ تعالیٰ دا ہر وعدہ سچا ہوندا ہے، پکا ہوندا ہے۔ اللہ اپنے وعدے دی خلاف ورزی نہیں کردا۔ اللہ تعالیٰ دا قرآن بھی گواہے اور تاریخ بھی گواہے کہ اللہ نے جدوں بھی وعدہ کیتا ہے، جو بھی وعدہ کیتا ہے، جس دے نال بھی وعدہ کیتا ہے، اللہ نے وعدہ پورا کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آج انشاءاللہ آج دی گفتگو دا میرا موضوع اور عنوان ہوئے گا اللہ کریم کے سچے وعدے۔ سارے بولو ذرا، پھر بولو اللہ کریم کے۔ یہ دسو بھی ماٹا والے ساتھی پہنچ گئے نے کہ نہیں؟ ہلے نہیں آئے۔ اللہ کریم کے سچے کی موضوع دسو ذرا، پھر بولو۔ جیدہ گوانڈی سون دی کوشش کرے نا انہوں ہاتھوں تو نہیں لانا، وہ دے کان نال منہ لا کے کہنا سبحان اللہ۔ حضرات اللہ کریم کے سچے وعدے، اللہ تعالیٰ جو بھی وعدہ فرماندا ہے اللہ وعدہ پورا کردا ہے۔ تسی نماز پڑھو، روزے رکھو، حج کرو، زکوٰۃ دیو، بڑیاں دا ادب کرو، والدین دی خدمت کرو، اللہ نے کی وعدہ کیتا ہے؟ جنت۔ کادا وعدہ کیتا بولو اللہ نے؟ جنت دا۔ حضرات اللہ ذوالجلال دی توحید نال پیار کرو، دے محبوب دی سنت نال پیار کرو، اللہ کریم ساڈے نال جنت دا وعدہ کردا ہے۔ اللہ کہندا ہے میرے بندے شرک نہ کریں، میری توحید ملاوٹ نہ کریں، تیرا متھا جھکے، تیرا سر جھکے تو صرف میں اللہ دے سامنے جھکے، شرک نہ کریں۔ بسم اللہ۔ دنیا دیا رسمہ رواجہ نال پیار نہ کریں، میرے حبیب دی سنت نال پیار کریں۔ بابا جی تھک جاؤ گے، اللہ تنو حج کرائے۔ اللہ کہندا میرے محبوب دی سنت نال پیار کری، میری توحید نال پیار کری، میں تنو جنت دا مہمان بنا لانگا۔ اللہ اکبر کبیرہ۔ گلہ پورے دھیان نال سنیاں نے، انشاءاللہ سرور آئے گا، ایمان تازہ ہوئے گا، اور دلہ وچ ایک نیکی دا جذبہ پیدا ہوئے گا، دلہ وچ نیکی دا جذبہ پیدا۔ اچھا بھئی اللہ نے وعدہ کیتا ہے تسی میری عبادت کرو میں تہاڈی حفاظت کرانگا۔ اللہ ساڈی حفاظت کر رہے ہیں کہ نہیں؟ سارے بولو۔ ناشتہ دے رہے ہیں کہ نہیں؟ دوپہر دا کھانا، شام دا کھانا، ٹکر شکر، بولو بولو۔ جڑے کھاندے ہو بولے، دوجا بالکل نہ بولے۔ اللہ ذوالجلال نعمتاں عطا کر رہے ہیں۔ اللہ ذوالجلال ساڈا رازق ہے، ساڈا خالق ہے، مالک ہے، او وعدے پورے کر رہے۔ اسی بھی سوچئے، اسی وعدہ کیتا سی جدو اللہ نے پوچھیا سی نا الستو بربکم، تانوں شاید یاد ہوئے کہ نہ ہوئے، میں تو بڑا یاد ہے۔ اللہ نے او عالم ارواح پوچھیا سی مینوں رب منو گے کہ نہیں، میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ الستو بربکم، میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ اساں سارے کی کیا سی بلا، ہاں کیوں نہیں؟ اللہ جی تسی ساڈے، بولو بولو، اللہ جی تسی ساڈے رب۔ اللہ اکبر کبیرہ۔ ہر بندہ وعدہ کر کے آیا ہے، اور ہر نماز اندر اسی اللہ نال ایک وعدہ کرنے ہاں۔ اے جملہ پورے دھیان نال سننا ہے۔ ہر بندہ کسے بھی مسلک دا ہے، کسے بھی جماعت دا ہے، آفت جی لیٹ آئے ہو جرمانہ پہ گیا ہے، یہ مٹل دی پوری ٹیم آ گئی ہے۔
اللہ سلامت رکھے، آباد رکھے، اللہ شاد رکھے۔ حضرات اللہ کے وعدے پورے دھیان نال سننے۔ ہر بندہ نماز چ وعدہ کر دے ایاک نعبد و ایاک، ترجمان دا جی، ترجمان دا ہے۔ لو ایک اور حافظی آگے ماشاءاللہ، انہوں کو ترجمہ کرا لینا۔ ایاک نعبد و ایاک نستعین، معنی کیے اے اللہ تیری ہی عبادت کرتے ہیں اور کرتے رہیں گے، تجھی سے ہی مدد مانگتے ہیں اور مانگتے۔ کیوں بھی یہ وعدہ ہے؟ کیا حال ہے؟ خیریت ہے؟ منشا بھی ہے؟ سلامت حاجی خادم۔ حضرات ہر بندہ وعدہ کردہ نماز ایاک نعبد و ایاک، ہن ترجمہ تسی سناؤ بھلا، سنا دو گے ٹھیک رہو تو منشے کو میں ترجمہ تک کرات لینا ہی ہے۔ تیری ہی عبادت کرتے ہیں، تجھی سے ہی یہ وعدہ ہویا ہے۔ اچھا اے وعدہ سا ایڈا پیارا کرنے ہیں کہ وضو کر کے کرنے ہیں، کوئی بندہ بے وضو رب نال وعدہ نہیں کرتا۔ تیری ہی عبادت کرتے ہیں اور کرتے رہیں گے، تجھ سے ہی مدد مانگتے ہیں اور مانگتے۔ ہن میں اپنے گریبان چ سوچا، تسی اپنے گریبان چ سوچو، کیا اسی رب نال وعدہ کر کے پورا کرنے ہیں کہ مکر جانے ہیں؟ اللہ سلامت رکھے، خوش رکھے۔ یہ چاہ میرے واسطے لیندی ہے؟ ہاں بھائی گل ہوئی نا، پیار دی گل ہے نا، اللہ تم سلامت رکھے، اللہ خوش رکھے۔ حاجی صاحب کی حال ہے؟ حضرات موضوع عرض کرنا ہے اللہ کے سچے، پھر بول گئے ہو یا اللہ جڑا نہ بولے دے پیر تے مچھر لڑے، موڑ بول سے انشاءاللہ ہے۔ اللہ کے سچے، رب اپنے وعدے پورے کردہ ہے، اساں اپنے وعدے پورے کرنے نے۔ اللہ سانو کھلا رہا ہے، پلا رہا ہے، سلا رہا ہے، آپ نہیں سوندا سانو سلاندے، آپ نہیں کھاندا سانو کھلاندے، آپ نہیں پیندا سانو پلاندے۔ او مسلمانہ اے رب نے وعدہ کیتا ہے میں تیری حفاظت کراں گا، میں تینوں کھلاواں پلاواں گا۔ اللہ وعدے نبھا رہے، اسی بھی وعدہ نبھا رہے ہیں۔ ایاک نعبد و ایاک نستعین، تیری ہی عبادت کرنے آ، کردے رواں گے، تیرے کلو ہی مدد مانگنے آ، مانگدے رواں گے۔ مسلمانہ ان ذرا سوچ اپنے دماغ تے بوجھ پا، کون کون وعدے تے پکا رہے آئے، کتنے لوگ وعدہ کر کے پھر گئے۔ اللہ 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 لو جناب تھے بریک لانے، پھر دوبارہ عرض کراں گا۔ آج عرض کرنا اللہ پاک دے سچے وعدے، اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے ان اللہ لا یخلف المیعاد، اللہ پاک نے فرمایا لوگو اللہ وعدہ خلافیاں نہیں کردا۔ اللہ پاک جڑا وعدہ کر لیندا ہے، اللہ وعدے نبھان والے، اللہ پورے وعدے کرنے والے۔ کیویں اللہ وعدے نبھا رہے ہیں، ہن ذرا مثالاں سن لو، اللہ دے سچے وعدے سناواں۔ اللہ اللہ پاک نے قرآن نازل فرمائے، اللہ پاک نے قرآن نازل فرمایا تے نال ہی اللہ پاک دا وعدہ آ گیا ہے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے قرآن ساڈا ذکر ہے، اسا نازل کیتا ہے، اے دیاں حفاظتاں بھی اسا آپ کرنیاں نے۔ قرآن پاک دی حفاظت دا وعدہ کن نے کیتا ہے؟ سارے بولو، اچھی بولو۔ اللہ نے قرآن دی حفاظت دا وعدہ کیتا ہے، میں قرآن دی حفاظت کراں گا۔ اور زمانے بیت گئے، صدیاں بیت گئیاں، بڑے بڑے قرآن دے مخالف دنیا تے آئے، اللہ دی قسمیں کوئی زیر نو زبر نہیں بنا سکیا، کوئی زبر نو زیر نہیں بنا سکیا۔ بدل سکیا کوئی؟ لو سنو، ہاں سید عطا اللہ شاہ بخاری اچھی کو رحمت اللہ علیہ تقریر کر رہے ہیں، خطاب کر رہے ہیں، اللہ اللہ سوال آ گیا، ایک رکا آ گیا، چٹ آ گئی تے لکھے یہ کچھ لوگ کہتے ہیں کہ قرآن پاک کے 40 سپارے تھے، 10 فلانے صحابی کی بکری کھا گئی، اس کی کیا حقیقت ہے؟ رکا کنوں آیا؟
شاورن جی چٹ پڑی نا چٹ جے چپا لی 2 منٹ گفتگو کر تو بعد فرمان لگے بھائی میں قرآن پڑھنے لگا ہوں ذرا دھیان سے سننا پورا مجمع چوکس ہو گیا شاہ صاحب نے قرآن پڑھنے شاہ صاحب نے جلدی نہ سبحان اللہ جلدی نہیں کہنا سوچ کے کہنا یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین طاہر صاحب بولو یا ایوہ الذین آمنو کی پڑھیا حافظ جی صحیح پڑھیا یا ایوہ الذین آمنو کی پڑھیا اللہ اس بچے نے حافظ پڑھا ہے کی پڑھیا یا ایوہ الذین ہے کی اللہ خوش رکھے اے میں تنہیں چکر نہ سی یا ایوہ الذین آمنو ایک حافظ صاحب کھڑے ہو گئے شاہ جی غلط پہ پڑھ دے ہو تسی نبی دی آلو کوئی شک نہیں عالم دین ہو کوئی شک نہیں مجاہد ختم نبوت ہو کوئی شک نہیں یا ایوہ الذین آمنو نہیں ہے آمنو شاہ جی نے چڑھ کے بٹھا بھیجا تو میرے نہ سیانا جب پہ پھر پڑھیا یا ایوہ الذین آمنو ایک اکھا تو نبی نہ حافظ قرآن کھڑا ہو گیا کہندہ شاہ جی غلط پہ پڑھ دے ہو آمنو نہیں ہے اور بھیجا نبی نے تینوں کی پتہ ہے تو سیانہ جب پہ آئے تیسری بار پڑھیا یا ایوہ الذین آمنو درست طالب علم کھڑے ہو گئے چھوٹے چھوٹے بچے کھڑے ہو گئے شاہ جی نہیں چلن دینا جب تک آمنو نہیں پڑھو گے یا ایوہ الذین آمنو نہیں ہے آمنو ہے شاہ صاحب نے زلفن چھٹکا دے کے فرمایا او کیوں چلے ہو گئے ہو جیڑی قوم قرآن پاک دی منو ایک زبر نہیں کھان دے رہی او 10 سپارے کتے ہضم ہون دے گی حضرات اے دی حفاظت دا سمہ اللہ نے لے آئے کنے لے آئے چھوٹے چھوٹے بچے انگریزی یاد نہیں ہوندی انگلش نہیں یاد ہوندی ریاضی دے سوال نہیں یاد ہوندے سمریاں نہیں یاد ہوندیاں سٹوریاں نہیں یاد ہوندیاں سپیلنگ نہیں یاد ہوندے لیکن لوگوں جدو قرآن پڑھنے واسطے آندے ہے اللہ پاک دا سینہ کھول دیندا ہے اتنیاں سپاریاں دا حافظ بن جاندا ہے کیوں اِنَّا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ پاک نے فرمایا لوگوں قرآن میرا ذکر ایسا نازل کرنے والے ہیں اے دیاں حفاظتہ میرے ذمے اے دیاں راکھیاں میرے ذمے اللہ قرآن دیاں حفاظتہ کر رہا ہے انڈیا دا ماحول دلی دا چوک ایک پادری آ گیا ہے حضرات توجہ فرماؤ ذرا اپنی بدلی کتاب نو کیمیکل لایا مثالہ لائے جنہوں آگ نہیں جلان دی اللہ دلی دے چوک چاہ گیا آ کے کہندہ ہو مسلمانوں تسی کہندہ ہو ساڑھا قرآن اصلیے تو آڑی کتاب بدلیے اللہ آج ہوئر میرنا مقابلہ کر لو دلی دے چوک اندر اگ جلا لینے میں اپنی کتاب لے کے آیا تسی بولو اپنی کتاب لے کے آؤ دلی دے چوک اندر اگ بال لینے میں اپنی کتاب سڑ دینا تسی اپنی سڑ دو جیدی سڑ گئی جھوٹے جیدی بچ گئی سچے اللہ مسلمان پریشان ہو گئے سارے پریشان نے ایک ہی مسئلہ بن گیا ہے کون جرت کرے کون نہیں ہمت کرے جڑا اپنے ہتھانل قرآن آگ اندر سڑ دے وے اللہ سارے کٹھے ہو کے آگے سید عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ کو آکے کہندے شاہ جی ہے مسئلہ بن گیا ہے شاہ جی پریشان ہو کے کہنے لگے یار تانوں کی بن گیا ہے تانوں نہیں پتا اللہ دا قرآن کی کہہ رہا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ
قرآن ساڈا ذکر اساں نازل کیتا ہے، ایدیاں حفاظتاں بھی اساں آپ کرنیاں نے۔ اللہ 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 تسی کیوں پریشان ہو گئے ہو؟ ایدا نازل کرنے والا بھی اللہ، ایدیاں حفاظتاں کرنے والا بھی اللہ۔ میں صدقے جاواں قربان جاواں۔ اللہ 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 سید عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ نے فرمایا آؤ میرے نال چلو چوک اندر، چوک چاہے نا تو وہ کتاب لے کے کھڑا ہے، آؤ آگ جلاؤ میں اپنی کتاب پھینک دیتا ہوں، تسی اپنا قرآن۔ شاہ جی سمجھ گئے بھی کوئی رولا ہے کوئی؟ شاہ جی کہنے لگے دوبارہ بولے کی کیا ہی جی میں کتاب لے کے آیا، تسی اپنا قرآن لے آؤ آگ جلانے آ۔ کہنے لگے یار اسی پوے جڑے بھی گنہگار آنا ساڑھے چینی ہمت نہیں کسی قرآن نو آگ چھوڑ دے یہ، پر تیرا چیلنج میں من لے آئے قبول کر لیا۔ شاہ جی ہو کمیں؟ کہنے لگے تو آپ آگ جلا لینے آ تو اپنی کتاب سینے لا، میں اپنا قرآن سینے لاوا، تو اپنی کتاب سینے لا میں اپنا قرآن سینے لا لینا۔ دہلی دے چوک اندر اگ بال لینے آجا تو بھی چھال مار میں بھی چھال مار دینا۔ ظالمہ جے تو سڑ گیا تے تسی سچے، جے میں سڑ گیا سیچے۔ اللہ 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 اسا قرآن اگ اندر نہیں سٹنا، اسی آپ تے چھال مار سکنے ہاں۔ عیسائی پریشان ہو گیا، پادری پریشان ہو، انہیں سوچے ابھی مثالہ تو میں کتاب نو لایا، مثالہ تھے میں جے میں گیا تے میں تے جاندہ ہی کباب بن جاؤں گا۔ حضرات پیچھے مڑ کے آندہ توڑے نال تو میری گل ہی نہیں سی، توڑے نال تو میری اور کون مائی دا لالے اللہ دے قرآن نو مٹھان والا، یہ دیاں حفاظتہ میرا اللہ کر رہا ہے۔ آجو آجو لوگو اللہ اکبر کبیرہ، آؤ لوگو اللہ دے قرآن دے قریب آ جاؤ۔ تاکہ میں جملہ پیار دا کہنا چاہنا، مسلمان قرآن دے نیڑ آؤ، اے قرآن دے نال آیا بہاراں۔ اچھی کہو سبحان اللہ، موڑ کہو سبحان اللہ۔ مسلمان قرآن دے نیڑ آؤ، اے قرآن دے نال آیا بہاراں۔ کلام خدا نو جنہ سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، موڑ چاکو سبحان اللہ۔ او کاری ابو ذر تو نہیں بیٹھا ویسے، ابو ذر ہے نظر ایسے کیتے حضرات جملہ بڑے پیار والے۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ اللہ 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 قربان جاوا کتنی شان والا ہے۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ جے قرآن دینل دلوں پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزاراں۔ مسلمان قرآن دے نیڑ آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ اللہ دے وعدے سنو، اللہ دے وعدے، اللہ اللہ اللہ۔ یہ تے قرآن دی حفاظت دا اللہ نے وعدہ کیتا ہے، میرے نبی دی حفاظت دا بھی اللہ نے وعدہ فرمایا ہے۔ کتے لکھے؟ اللہ دے قرآن چ لکھے ہے۔ مالک کبریاء نے فرمایا واللہ یعصمک، واللہ یعصمک من الناس، واللہ یعصمک من الناس۔ اے میرے پیارے حبیب جناب محمد الرسول اللہ، کہو صلی اللہ، کہو یار سارے کو صلی اللہ۔ اللہ جڑا تیرے محبوب تے درود پڑھے، رج رج کے پڑھے، بہتا بہتا پڑھے، اللہ نو حج کرائیں۔ جڑا ہوئی بولے انہوں عمرے تے ٹکائیں، جڑا بالکل نہ بولے انہوں دے سورے تے پچائیں۔ ہون بولو کہ نہیں جالا ہے؟
حضرات گرامی جملہ بڑے پیار والے، واللہ یعصمک من الناس، اللہ نے وعدہ کیتا ہے میرے یا سونیا میں تیری حفاظتاں کراں گا، اللہ نے وعدہ فرمائے اے میرے کملی والیا میں تیرا دفاع کراں گا، اے میرے محبوب میں تیرا ڈیفینس کراں گا۔ اللہ اللہ میرے نبی دے دفاع دا وعدہ اللہ نے فرمائے، میرے نبی دی حفاظت دا وعدہ اللہ نے کیتا ہے۔ مسلمانوں جدو نبی پاک نے اللہ دی توحید دا اعلان کیتا سی نا، اس ویلے تن تنہا میرے نبی دی ذات اللہ ہر پاسے ٹھاکراں دے پجاری، ہر پاسے صنم دے پجاری، ہر پاسے لات و منات عزا دے پجاری، ہر پاسے دیویاں تے دیوتیاں دے پجاری، اکو ذات میرے پاک نبی دی اعلان کرنے والی، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ، اے لوگو اقرار کر لو، اقرار کر لو، عقیدہ بڑھا لو، نظریہ بڑھا لو کہ اللہ دے سوا کوئی معبود نہیں، اللہ دے سوا کوئی مسجود نہیں، اللہ دے سوا کوئی معبود نہیں ہے، ساری کائنات دا معبود بھی اللہ ہے، ساری کائنات دا مسجود بھی اللہ ہے، تے ہے بھی کلہ ہے، معبود بھی کلہ ہے تے مسجود بھی تے ہے بھی۔ ایتھے آ کے نا سر پھڑ کے کئی بندے بہ جاندے نے کلا تے نہ ساری کائنات دا معبود بھی اللہ تے مسجود بھی اللہ تے ہے بھی۔ میں کلا اینڈ تے لے آ کے جملے 3 کر دیتے نے۔ سید عبد المجید شاہ صاحب فرمایا کرتے اللہ ہی بھی نہیں ہی، چلو میں 2 ہیاں کٹ کے میں اگے تیسرا جملہ بنا دیتا ہے بھی کلا ہے بھی تے جیڑا اللہ ذوالجلال ساری کائنات دا نظام چلان والے، تیرے ہاتھ اٹھن تے اللہ دے سامنے، تیرا سر جھکے تے اللہ دے سامنے، کیوں اللہ اللہ باجو کوئی ماردہ نہیں، کوئی ڈبیاں ہوئے بیڑیاں تاردہ نہیں، کوئی بگڑے کم سواردہ نہیں، کہو لا الہ، سارے بولو سارے سوائے گونگیاں تو کہو لا الہ الا اللہ، رب سوندہ کل فریاداں جی، رب پوریاں کردہ مراداں جی، رب دیندہ جے آپ اولاداں جی، کہو لا الہ الا اللہ۔ منچرہ بات تو آنے والو، مکلور تو آنے والو، مٹ والے تو آنے والو، جوڑکیاں تو آنے والو، اردگرد پنڈا تو آنے والو، اللہ تو آنا قبول فرمائے، ایس پنڈ والے وزیر کے والو، اللہ تنو قدم قدم تے سلامتی عطا فرمائے۔ جملے تیان نر سن لو ذرا، اللہ پاک نے میرے نبی نال وعدہ کیتا ہے سونیا میں تیری حفاظتاں کراں گا، میں تیرا دفاع کراں گا، میں تیرا تحفظ کراں گا۔ اللہ اللہ ہن ذرا تو جنو سن اللہ وعدے کیویں پورے کر دے۔ سورت آئی سی نا تبت یدا، اگے تسی پڑھنا ہے، پڑھو پڑھو حافظ جی تسی بھی پڑھو، ابے دا کیا حال ہے؟ اللہ سلامت حضرات ہو جو تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ، تو جو وامرأتہ حمالۃ الحطب، پیچھے اللہ پاک نے ابو لہب دی بربادی دا ذکر کیتا ہے، ایتھے اللہ پاک نے ابو لہب دی بیوی دی تباہی دا ذکر کیتا ہے۔ وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد، اللہ پاک نے ابو جہل دی بیوی ام جمیل دی ہلاکت دا تذکرہ فرمایا۔ جس ویلے ایت آئی، تو جو میرے جس ویلے ایت آئی سورت آئی تبت یدا، ابو لہب دی بیوی ام جمیل ادانا ہے، انہیں ایتا سنیا تے بڑی غصے چاہ گئی، کہہ لگی ہے میرے بارے ایتا پڑھ دے محمد صلی اللہ، پوچھ لینیا میں نبڑ لینیا، غصے میں چاہی پتھر پکڑے آئے، یا تے پتھر ہے تے یا کر سوٹی ڈنگوری لے کے آئی،
کہندی اج میں نبڑ لینی ہے محمد نال میں پوچھ لینی ہے میرے بارے ایتاں پڑھدا ہے او یارو جنوں رب رکھے اونوں کون چکھے جنوں عزت اللہ ذل جلال عطا کرے اللہ اللہ کوئی دا وال بھی ونگا نہیں کر سکدا میں صدقے جاواں قربان جاواں توجہ دے نال سن لیا جانا ابو لہب دی بیوی لبدی پھردی ہے تلاش کردی پھردی ہے اج مل جائے صحیح محمد صلی اللہ علیہ وسلم اج میں پتھر مار کے سر پھوڑ دینا ہے اج میں زخمی کر دینا ہے تے لبدیاں تلاش کردیاں اوتھے آ گئی جتے حضور بیٹھے نے آپ کلے نہیں بیٹھے صدیق بھی نال بیٹھے نے صدیق بھی اچھی بولو صدیق بھی او یار میں تے بدر چ ویکھیا صدیق نبی پاک دے نالے میں احد وچ ویکھیا ابو بکر نبی دے نالے میں مکے ویکھیا میرا ابو بکر نبی پاک دے نالے میں مدینے ویکھیا ہے صدیق نبی دے نال میں سفر وچ ویکھیا ابو بکر نبی پاک دے نالے میں حضر وچ ویکھیا ابو بکر نبی دے نالے میں غار وچ ویکھیا صدیق نبی دے نالے اج مزار وچ ویکھیا صدیق نبی دے اے یاریاں کوئی ختم نہیں کر سکدا اے سنگتاں کو ختم نہیں کر سکدا کیوں اللہ اللہ آؤ بابے کمتر دی زبانی سن لو صحابتو جیڑا اول ریا اول ستا اول مڑ چاکو سبحان اللہ گل سمجھ آ رہی ہے نیند بھی آ رہی ہے صحابتو جیڑا اول ریا اول ستا اول او اٹھ سی نال اول دے او اٹھ سی نال اول دے رفاقت اے ہو جئی ہووے اللہ اللہ کون ابو بکر رضی اللہ تعالی بیٹھے نے توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ پنڈ دا نا وزیر کے ہی ہے وزیر کے تے ڈوگر والا کی ہے ڈوگر والا نہال وزیر کا چلو ڈوگر والا ہی کافی سننا ذرا کون کون بیٹھے نے کٹھے تے نال تے لب دا کون پھردا ہے سامنے آ کے نا ادھر دھیان وے ابو بکر کتھے تیرا محمد صلی اللہ کتھے تیرا یار میرے بارے ایتا پڑھدا ہے میں پوچھ لینی ہوں جناب ابو بکر فرماندے میں سوچی پہ گیا اسی کٹھے بیٹھے ہیں تے انی نو میں نظر نہیں آ رہا آقا نظر نہیں آ رہے میں سمجھ گیا کو اللہ دی حکمت ہے کو اللہ دی دسدا نہیں کتھے تیرا محمد صلی اللہ علیہ وسلم کتھے تیرا ساتھی جناب ابو بکر فرماندے تو انی تیری اکھاں نہیں کم کر دیا جتھے لب دئی لب جا کے مینوں کیوں پوچھنی جا لب لے جا پیچھے مڑ گئی توجہ میرے ول کون ام جمیل ابو لہب دی بیوی تے پتھر تھلے سٹے آئے تے پتہ کی کہندی لبیا ہی نہیں ٹکریا ہی نہیں ملیا ہی نہیں جے لب جاندا تے میں پوچھ لیندی جدو تھوڑا دور گئی نا جناب ابو بکر عرضہ کر دے آقا یہ کی معاملہ ہے کی ماجرا ہے آپا کٹھے بیٹھے ہیں تے گلاں نال میرے نال پئی کر دیے آپ نے فرمایا اے میرے ابو بکر میرے بارے غلط سوچ لے کے آئی سی غلط ارادہ لے کے آئی سی غلط پروگرام لے کے آئی سی اللہ پاک نے دی پلیت نظرہ تو میرا پاک چہرہ اوجل فرما دیتا سی کیوں اللہ پاک دا وعدہ ہے واللہ یعصمک من الناس میرے یا سونیا میں تیری آپ حفاظتہ کرنیاں نے میں تیرا دفاع کرانگا میں تیرا تحفظ کرانگا اللہ دی قسم اللہ پاک نے قدم قدم تے میرے پاک نبی دی حفاظتہ فرمائیاں نے اللہ او ویلا سی نا جدو میرے پاک نبی تن تنہا اللہ دی توحید اعلان کرنے والے ہر پاسے مشرک سننا لیکن لوگوں اللہ ذوالجلال نے قدم قدم تے نبی پاک دا تحفظ فرمائے قدم قدم تے اللہ پاک نے نبی پاک دا دفاع فرمایا میں صدقے جاواں قربان جاواں اللہ ذوالجلال نے کیویں نوازیا ہے میرے پاک نبی نو اللہ نے کیویں نوازیا میرے پاک نبی نو سبحان اللہ سارے جگ نالوں آلائی
साडा कमली वाला है। खोल के कहो सुभान अल्लाह। अल्लाह अल्लाह सारे जग नालों आलाई। हाफिज अहमद साहब गौर करना, सारे जग नालों आलाई मेरा कमली वाला है। सारे नबियां दे नालों जिसदा वड्डे भरा वाला रौला ये, सारे नबियां दे नालों जिसदा लोगो शान बड़ा सोहना। सारे नबियां दे नालों जिसदा वीरो शान बड़ा सोहना। हाँ मेरे कमली वाले दा लोगो शान बड़ा सोहना। दिता जिसनों खुदा वंदनी कुरान बड़ा सोहना। मौजू की अर्ज कर रहे हैं अल्लाह के सारे, बोलो सारे अल्लाह के सच्चे वादे। मेरे पाक नबी सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम हिजरत करके मक्का पाक तो मदीने जा रहे ने। हिजरत करके मक्का शरीफ तो अल्लाह तो भी ले जाए उच्ची को, अल्लाह सारा नु ले जाए, अल्लाह इसे महीने ले जाए, अल्लाह पाक रमजान दे महीने ले जाए, अल्लाह सारे नु ले जाए। आमीन कहो यार। इंशाअल्लाह ओ दिन आवेगा असा मक्के मदीने जावांगे। जिन्हें जाना बोले, जिन्हें सोहरे ते जाना ना बोले। इंशाअल्लाह ओ दिन आवेगा असी मक्के मदीने जावांगे। इंशाअल्लाह ओ दिन आवेगा असी मक्के मदीने जावांगे। असी तक के काबा मौला दा अपने दिल दे दर्द मुकावांगे। तकबीर, शाने मुस्तफा, अज़मते मुस्तफा, हजरत मौलाना कारी मोहम्मद खालिद मुजाहिद साहब, नाराए तकबीर। हजरा तवज्जो फरमाओ जरा जड़ी बात मैं करना चाह रहे हैं। इंशाअल्लाह ओ दिन आवेगा असी मक्के मदीने जावांगे। अल्लाह अल्लाह तक के काबा मौला दा असी दिल दे दर्द मुकावांगे। असी दिल दे दर्द मुकावांगी। मैं कुर्बान जाना सानू मौला आप बुलावेगा, सानू सोना आप बुलावेगा, सानू मौला आप बुलावेगा, साडे दिल दे दुखड़े मुकावेगा, सानू मौला आप बुलावेगा। अल्लाह अल्लाह साडे सुतड़े लेख जगावेगा। जदों नजर करम दी होवेगी सब नू ही बुलावा आवेगा। जदों नजर करम दी होवेगी सानू भी बुलावा आवेगा, सानू भी बुलावा आवेगा। ओदे दर अकदस ते जा जाके ओनू रो रो अर्ज़ सुनावांगी। इंशाअल्लाह ओ दिन आवेगा असी मक्के मदीने जावांगे। इंशाअल्लाह ओ दिन आवेगा। नहीं जाना अल्लाह बाबे नू छेती ले जाए। बाबे नू अल्लाह मेरे नाल है। हाफिज जी माशाल्लाह पंद करके आयो, ना दो पैसे जज़ाकल्लाह। आप तालिब इल्म अल्लाह तआला बरकतां अता फरमाए। हाफिज अबू सर साहब माशाल्लाह बड़ी दूरों चल के आए। हजरा जुमला बड़े प्यार वाला जो मोहब्बत ना कहना चाहना। अल्लाह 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 जदों हाजी जांदे तक नहीं मुंह कुछ भी कहना वल। जदों हाजी जांदे तक नहीं मुंह कुछ भी कह ना सकनी। साडे दिल चो हावा निकलदियां ने असी अखियां दे अथरू डकने। असी अखियां दे अथरू डकने। अल्लाह अल्लाह ला के सीना काबे नाल ओनू रो रो
دکھڑے سناواਂਗੇ انشاءاللہ ویلا آوے گا اسی مکے مدینے جاواਂਗੇ سارے مل کے کہہ دو انشاءاللہ او دن آوے گا انشاءاللہ او دن آوے گا اسی مکے مدینے جاواਂਗੇ اللہ اللہ توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ تھا تو منگنے دی لوڑ نہیں منشا تو بھی بول تھا تو منگنے دی تو عید بناؤ عقیدہ تھا تو منگنے دی لوڑ نہیں اس سونے دے در وچ تھوڑ نہیں میرے مولا دے در وچ تھوڑ نہیں میرے اللہ دے در وچ تھوڑ نہیں اب اسے تو بس منگ کھانا جدے در تو کسے نو موڑ نہیں نالے آبے سم پیوانگے نالے اجوا کھجورا کھاوانگے انشاءاللہ او دن آوے گا اسی مکے مدینے جاواਂਗੇ میرے پاک نبی مکہ پاک تو مدینے جا رہے ہیں اللہ اللہ آپ دی اکھیاں چاسو آگے توجہ میرے وال آپ دی اکھیاں چتھرو آگے کیوں مکے دی جدائیاں پریشان کر رہی ہیں مکے دی جدائیاں ستا رہی ہیں آپ اداس ہو گئے میرا دیش چھٹ گیا میرا مکہ چھٹ گیا ہے آپ پیچھے مڑ کے ویندے نے مکے دی دیواراں نظر آندیاں نے مکے دے درو دیوار نظر آندے آپ دی اکھیاں چاسو آ جاندے آپ نے فرمایا اے اللہ دے سونے گھر تینوں چھڑ کے جان لو دل تے نہیں سی کردا پر انہاں مکے دے کافراں میرے صحابہ تے ظلم بڑے کیتے نے مینوں مدینے جانا پے گیا ہے اللہ اللہ تو جو حضور غمگین نے قرآن آ گیا ہولی بولو کی آ گیا قرآن آ گیا اللہ دا وعدہ آگے تو جو فرماؤ ذرا اللہ نے وعدہ فرمایا کی وعدہ فرمایا ان الذی فرض علیک القرآن لرادوک الی معاد اللہ نے وعدہ کیتا ہے اللہ نے وعدہ کیتا ہے میں تیری ساری کاپی کھو لانی اے میرا پتی نہیں سختی نہ میرا پیار نہ اے میرا مانگ ہے اللہ نے حافظ کی نہ تیرا شعیب ہے میں جب تک سارے لے لیں گے چھڑ دا نہیں میں تیرے کو آپ عمرہ کرا گے انشاءاللہ تیرے میرے نال لے کے جاؤں اے منشیا اللہ تعالی سلامت رکھے اچھا حافظ جی نو اللہ تعالی میرے نال جاوے دو حافظاں نو لے جائے حضرات تو جو کچھ نبی مکیوں کتھے جا رہے نے اچھی بولو اللہ تو انو بھی لے جائے موڑ بولو میرے نبی اداس ہو گئے مکے نو ویندے نے بے قرار ہو جاندے مکے دیاں دیواراں نظراں دیاں نے اللہ اللہ آپ پیدا ہوئے مکے بچپن گزارے مکے بکریاں چرائیاں مکے لڑکپن گزریا مکے جوانی چڑے مکے اللہ اللہ مسلمانوں دیس تے ہر بندے نو پیارا ہوندا ہے وطن تے ہر بندے نو پیارا ہوندا ہے اللہ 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 وطن تے ہر بندے نو پیارا ہوندا ہے آپ دی نظراں پیندیاں نے مکے ول تے آپ رو پیندے اللہ پاک نے میرے نبی نو دلاسے کیویں دتے نے اللہ نے وعدہ فرمایا ان الذی فرض علیک القرآن لرادوک الی معاد اے میرے سونے نبی غم نہ کرو پریشان نہ ہو دل سوڑا نہ کرو سونیا میں تیرا رب وعدہ کرنا میری توحید دی خاطر چلے آئے میرے دین واسطے چلے آئے میرے سونیا تو گالیاں تے دیتیاں کوئی نہیں میرے محبوبہ تو کسے دا حق تے ماریا کوئی نہیں میری توحید دی وجہ تو تیرے نال مخالفتیں نہ پائیاں سونیا میری توحید واسطے چلے آئے میں تیرے نال وعدہ کرنا جس اللہ نے قرآن نازل کیتا ہے او تیرا رب تیرے نال وعدہ کر دے ایک ویلا آئے گا ضرور آئے گا میں سونیا اس تیرے لوٹن دی جگہ تے مکے دوبارہ لے آواں گا سونیا تینوں تیرے شہر چ اچھی بولو ذرا اے کنے وعدہ کیتا ہے کنے وعدہ کیتا ہے کیدے نال وعدہ کیتا ہے وعدہ پورا کیتا ہے کہ نہیں پھر سنو 8 سال تو بعد وعدہ پورا ہے اللہ دا کیویں وعدہ پورا کیتا ہے میرے نبی آئے توجہ میرے وال جدو گئے سن اکھیاں چوں اتھرو سن آئے
فتح دا جھنڈا ہے، پرچم فتح دا. اللہ اللہ اللہ. حضرات اللہ دی توحید آواز بلند ہوندے جا رہے، لا الہ الا اللہ دی تکبیراں بلند ہوندیاں جا رہی ہیں، اللہ اکبر دی صداواں بلند ہو رہی ہیں. اللہ اللہ اللہ. میرے پاک نبی مکہ پاک اندر آئے، فاتح بن کے آئے. الحمدللہ الذی وحدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ. اللہ اللہ اللہ. الحمدللہ الذی وحدہ ہزم الاحزاب وحدہ. اللہ تیرا شکر ہے، اللہ تیرا شکر ہے. انجز وعدہ، وعدہ پورا کر چھڑے آئی. اللہ تیرا شکر ہے، اپنا وعدہ پورا کیتا ہی. اینا سارے اتمن فتح عطا فرمائی. اللہ پاک نے وعدہ پورا کیتا ہے. میرے نبی فاتح بن کے آئے، فتح دا جھنڈا لے کے آئے. سبحان اللہ سبحان اللہ. اللہ پاک دا قرآن جو کہہ رہا ہے، ان الذی فرض علیک القرآن لرادوک الی معاد. مکے دے کافر کمب دے پھر دینے، اج خیر نہیں، اج چوکا چلمیاں پا لینے، اج بڑی لتریشن ہوئے گی. میں قربان جاواں، میرے پاک نبی نے فرمایا، او مکے والے ہو بولو میرے کو کی توقع رکھ دیو. تسا میں نو مجبور کیتا، میں اکھیاں چاہ صبح کے مکے چو گیا، اور تسی دسو میرے کو کی توقع رکھ دیو. کہن لگے سونے تو سخی ہے تے سخی پیو دا پتر ہے، وہ آپ بھی سخی ہے تے سخی باپ دا بیٹا ہے، اسی خیر دی توقع رکھنے یا. میرے محبوب نے فرمائے تو جو میرے پاک نبی نے فرمایا ہے، اللہ اللہ اللہ. مکے والے تسا میرے نال بڑیاں زیادتیاں کیتیاں، تسا میرے نال بڑیاں زیادتیاں کیتیاں. اللہ اللہ اللہ. آج میں چاواں تے گن گن کے بدلے لے سکنا، پر آج میں تواڈے نال او سلوک کراں گا جڑا یوسف علیہ السلام نے اپنے بھراواں نال کیتا سی. میں تواڈے نال او سلوک کراں گا جڑا یوسف علیہ السلام نے اپنے بھراواں نال کیتا. اللہ اللہ اللہ. آپ نے فرمایا لا تسریبا علیکم اليوم. جاؤ، کوئی بدلہ نہیں، کوئی تانا نہیں، کوئی میڑا نہیں، کوئی ملامت نہیں. جاؤ، میں سارے نو معاف کر دیتا ہے. اللہ اللہ اللہ. تات میں کہنا چاہنا پیار دا جملہ، محمد دیا کی تعریفاں سناوا. کھل کے کہو سبحان اللہ. محمد دیا کی تعریفاں سنا. میری پتری میرا مانگا بس کر. جزاک اللہ. اللہ تو خوش رکھے. کٹھے ہی رکھ دے سارے. سارے ہی آگے ماشاءاللہ. ہیں توجہ ہے سارے دی، اور توجہ ہے کہ کوئی. محمد دیا کی تعریفاں سناوا، محمد دیا کی تعریفاں سناوا. او دی پیاری سیرت تو قربان جاوا، او دی کالی کملی تو قربان جاوا. مکے دے کافر ظلم شی کمال دے، مکے دے کافر ظلم شی کمال دے. آقا دیا راواں چ کنڈے بچھا دے، آقا دیا راواں چ کنڈے بچھا دے. انہاں لئی بھی سونے نے منگیاں دعاواں، انہاں لئی بھی آقا نے منگیاں دعاواں. محمد دیا کی تعریفاں سناوا. اللہ اللہ اللہ. آؤ لوگوں سنو جڑی بات مرض کر رہا سا. اللہ دے سچے ایک دن نا آپ نا مکے تے مدینے دا درمیان دا سفر کر رہے سن، تے او سفر سی جنگی غزواتی سفر. دوپہر دا موسم ہے تے گرمی بڑی ہے، تے مکے دی گرمی تو پتہ ہے بڑی گرمی ہوندی ہے. آپ نے ایک وادی نظر آئی. کی نظر آئی؟ وادی کہندے نے پہاڑاں دے درمیان جڑی نیوی جگہ ہے، پہاڑاں دے درمیان ان کی کہندے نے ادھر بھی پہاڑ، ادھر بھی، ادھر بھی، ادھر بھی. اے جڑی درمیانی نیوی جگہ ہے کی کہندے نے وادی. اوتھے سن جھاڑیاں. آپ نے فرمایا میرے صحابہ جھاڑیاں نظر آ رہی ہیں نے،
इन्हां झाड़ियां दे नीचे चदरां बिछा लो, चदरां बिछा लो, दोपहर गुजार लिए, गर्मी बड़ी आराम कर लो। अल्लाह अल्लाह, गर्मी बड़ी आराम कर लो। मुसलमानों जरा तवज्जो फरमाना, सारे सहाबा झाड़ियां दे नीचे लेट गए। आपने एक झाड़ी नजर आई, आपने चादर मुबारक बिछाई, चादर बिछा दी थी, आप लेट गए। अपनी तलवार नबी पाक ने टाणी दे नाल शाख न लटका दी है। एक दुश्मन लुकदा लुकदा आया, छुपदा छुपदा है, रैकी करदा करदा है। अल्लाह अल्लाह, अचानक आ गया मेरे पाक नबी दे कोल। आका आराम फरमा रहे। आका की कर रहे? उन्हें तलवार पकड़ ली, तो तलवार पकड़ के ना पता की कहंदा, मैं यमनाउका मिन्नी, मैं यासिमुका मिन। ओ काफर कह रहे है, कौन बचाएगा? ओ लात मनात उस्सा नु खलत कहने वाले आ, इक्को अल्लाह जुल जलाल दी तौहीद है। कौन बचाएगा? कौन बचाएगा? कौन बचाएगा? अल्लाह दी कसमें मेरे नबी डोले नहीं, मेरे नबी घबराए। उच्ची बोलो, मेरे पाक नबी घबराए नहीं, मेरे आका डोले नहीं। आपने बड़े हौसले नाल फरमाया, अल्लाह, खोल के कहो सुभान अल्लाह। आपने फरमाया मेरा अल्लाह बचाएगा। जिदी तौहीद दा प्रचार करना, जिदी तौहीद दे नकारे बजाना, जिदी तौहीद दा डंका बजाना, और मेरा अल्लाह मैनू बचाएगा। अल्लाह अल्लाह, अल्लाह दे वादे सुन लो। अल्लाह ने वादा कीता सोने, मैं तेरा तहफ़्फ़ुज़ करांगा, मैं तेरा दिफा करांगा, मैं तेरा डिफेंस करांगा। अल्लाह अल्लाह। आपने फरमाया कौन बचाएगा? उन्हें पूछा कौन बचाएगा? आपने की फरमाया? बचान वाला कौन है? खुआन वाला कौन है? लुलान वाला कौन है? इज्जत देने वाला कौन है? बेटियां बेटे देने वाला कौन है? रोजियां देने वाला कौन है? जोरियां भरने वाला कौन है? कूका ते फरियादा सुनने वाला कौन है? अल्लाह अल्लाह अल्लाह। अल्लाह ते है भी कल्ला। नबी अपनी जगह ते शान वाले, वली अपनी जगह ते शान वाले, सहाबा अपनी जगह ते शान वाले, लेकिन लोगों सारी कायनात दियां चोलियां भर दे ते अल्लाह भर दे, सारी कायनात दियां हाजतां पूरियां कर दे ते अल्लाह कर दे। अकीदा तौहीद बनाओ, अल्लाह दी किस्में दो जहान दा फायदा जी, दो जहान दा फायदा है। अल्लाहु अकबर कबीरा। अच्छा यार, साढ़े मुसलमाना दी तो वागई खुलियां ने, कोथे झुकिया खड़ा है, कोथे सजदा कीती जांदा, कोई बाबे को झुकी, कोई किते ईमानदार ना डंगर रखे ने माशाअल्लाह, अल्लाह दे च बरकत करे, दुआ ही दे रखे ने। कदे अपनी हयाती च जिंदगी च मज मज अगे झुकदी वेखी है? कदे कट्टा कट्टे के सजदा करदा वेखिया? कदे घोड़ा घोड़े के सजदा करदा वेखिया? ओ कदे गधा गधे के सजदा करदा नहीं वेखिया? कोई बकरा, कोई जूनियर बकरा सीनियर अगे सजदा करदा नहीं वेखिया? तेनू अल्लाह दी तौहीद समझ नहीं आती? तू अशरफुल मखलूकात इंसान होके इंसाना के सजदे करने, और सजदे दे लायक इंसान नहीं है। अल्लाह दी कसमें रब रहमान है। सजदे दे लायक कौन है? रकू दे लायक कौन है? हर किस्म दी बंदगी दे लायक मेरा अल्लाह है ते कल्ला है। एवें रुस जाते निक्की निक्की गल ते मुंह बना ले, ना नाराज होया कर। बस विच बैठा मैं, गुस्सा ना करना। ओ बाबा देर दी गल है, तो अपनी गड्डी नहीं सी, एक बंदा बैठा ते ओ ना नाल ओदा बच्चा, ते बच्चे दा सारा सिर मुन्निया, ते इत्थे ना बिल्ली दी पुछल वर्गी एक लेट, बिल्ली दी पुछल वर्गी। मैं पहले सोची जावां भी थल्ले को फिंसी तो नहीं, को फोड़ा तो नहीं, भी बाकी सारे वाल कट दिते ने, ये रह गया। मेरे को रहा ना गया, तो आखिर तौहीद दी पालिश हुई सी। मैं पुछ बैठा, भाजी ये नाई भुल गया है या कोई फिंसी फोड़ा है बच्चे दे? अं वेखे मेरा घोरी पा, ना नाई भुलिया है तो ना फिंसी फोड़ा। मैं कह वेखे ना सारा सिर मुन्ने है, तो बिल्ली दी पुछ रहेगी। मैनू पता क्या ना, ये साइयां रखाई इधर तैयार मेरे वाल की कहंदा की है? अच्छा ओदी दाढ़ी कोई नहीं सी। मैं क्या बड़ा कमला तेरा साई है, जड़ी रखानी सी वो रखाई नहीं, तो वो बेचारे की शक्ल बिगाड़ के रख दी। क्या यार, जड़ी रखानी सी हजूर दी सुन्नत और रिखाई नहीं, ते बच्चे दे सिर ते बोधी रिखा दी। और यार ना अल्लाह दी तौहीद समझो, मेरे आका दी सुन्नत समझो,
اللہ اکبر کبیرہ توحید نو سینے لاؤ گے ایمان بھی بچے گا پیسہ بھی بچے گا. اے ساڈے عقیدے دیاں کمزوریاں نے کئیاں دا کم بنیا ہے. میں کئی باری سنانا ہونا میں طالب علم ہونا سے ایک بندہ آ گیا چھلے وچ پتہ چھلے سے کہ تویز ویچدا پھرے تے میں انہوں پوچھ بیٹا میں کہا پا جی کوئی ایو جا تویز چھلا نہیں ہے کہ تو گھر بہ کے عزت نال کھاویں چ بساں چ رلدا پھرنا ہے. انہیں سوچا بھی جے نے چپ نہ کرایا تو گاہ خراب ہون گے. میں نے پتہ کیا دا اسی اگاں لا دینے ہاں اسی بولو بولو. میں پتہ کیا میں کہ کی کیا ہی اے اسی اگاں لا دینے ہاں. میں کہ توحید سن لیے حضور دی سنت سینے لا لیے اسی لگیاں بجھا دینے ہاں لگیاں بجھا دینے ہاں. اور نہ دنیا نو پاخل بنا نہ دنیا نو کمڑیاں بنا. اچھا ہن ویسے کافی فرق پہ گیا ہے کافی فرق پہ گیا. دنیا نو اللہ دی توحید سمجھ آ رہی ہے. پہلے نا آج تو 20-25 سال پہلے لوگ کوٹھا پانا نا مکان بنانا ہاں لب کے لیاؤ کوئی بی بی فاطمہ دے دور دی ہانڈی تاوڑی کالی تاوڑی ایک ادھر یہ جی کسے سیانے آکھیا بھی نظر واسطے چنگی ہوتی کالی تاوڑی نظر واسطے. اچھا یار میں تواڈے کول سوال کرنا مالک مکان قیمتی ہوندا ہے یا اٹاں دا مکان قیمتی ہے؟ تے مالک نو نظر نہیں ہو سکتی ہانڈیاں کنیاں چاہیے ہیں ایک کوٹھے دے بنیرے تھے ایک کوٹھے دے مالک دے بنیرے تھے. گڈی نوی لے آئے گا ٹریکٹر لے آئے گا رکشہ لے آئے گا کار لے آئے گا نوی گڈی خرید کے لے آئے گا اور لبدا پھردا کو بی بی فاطمہ جناح دے دور دا پرانا جا پولا چھتر جاؤ چھتراں جو گیا ایک ہی جے نظر واسطے چنگا ہوندا ہے اور نظراں توی چھتراں نال نہیں جاندیاں پولیاں نال نہیں جاندیاں. اور تو کملی والے دا کلمہ پڑھے میرے نبی دے سینے تے قل اعوذ برب الفلق آئی میرے نبی دے سینے تے قل اعوذ برب الناس آئی. ہووے قرآن والا تے چھتر گڑیاں کے لمکائے میں کچھ نہیں کہندا میں کچھ نہیں کہندا. عقیدے سوارو عقیدے ٹھیک. اچھا ہون بڑا فرق پہ گیا ہے اگے نیانا جمنا نا تے سب تو پہلے بوئے کے شرین دے پتے کی یہ بورڈ لگے ہے خبردار کو اندر آیا سوتک آلا گارے اندر چودھری جم پہ چھری آلا چھری اندر سرانے چھری ہوندی سی تھاکتے نہیں بچے دے سرانے کی ہوندی سی. یہ مندر تو سب دیکھا کہ کوئی نہ بندہ پرنامنا لاڑے دولے نو کی کہنے سی پہلا کہنے سی لاڑا ان پہلے کچھ ہو رہا نہیں سن انہوں بھی چھری پھڑائی ہوندی. کوئی بات نہیں کوئی بات بے فکر ہو جو بے فکر ہو جو انہوں کی پھڑائی ہوندی سی بولو بولو چھری. ان پوچھنے والا بھی پرناؤن چلے ہو کہ لڑاؤن چلے ہے نیانے دے سرانے چھری رکھی ہوئی ہے دنیا نو دسیا ہے جماندرو ہی بدواش جے بچ کے رہنا نہیں یار نہیں تو ہی سمجھو گے انشاءاللہ اے سارے چکرہ تو جان چھٹ جائے گی. کملی والے آقا دی سنت دے قریب آؤ گے انہاں سارے رولے تو جان چھٹ جائے گی. لو سنو ذرا میرے پاک نبی جناب محمد بات جاری رہے گی کو انشاءاللہ. میرے پاک نبی صلی اللہ تعالی آپ نے کی فرمایا کون بچائے گا اچھی بولو پھر بولو. اے دا ہاتھ کمب گیا تلوار زمین تے جا پی آواز آ رہی مارکا سارے نو آ رہی ہے ہاتھ کمب گیا کافر دی تلوار زمین تے جا پئی. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے تلوار پکڑی آپ نے فرمایا بے لیا مینوں تے میرے اللہ نے بچا لیا ہے مینوں اللہ نے تیرے حملے تو بچا لیا ہے. ہن تو دس تینوں کون بچائے گا مینوں میرے اللہ نے بچا لیا ہے. او لات دیا پجاریا او منات دیا پجاریا او عزہ دیا پجاریا حبل دیا پجاریا ہن تو دس تینوں کون بچائے گا. اللہ اللہ تو جو کمبی جاندہ ہے تے کمب دا کہن لگا کن خیر آخذن. سونیا میں سنے محمد بدلے لین والا نہیں میں سنے کہ محمد انتقام لین والا نہیں میں سنے محمد معافیاں ونڈن والا
آپ نے فرمایا ہن تینوں کون بچائے گا؟ کہندا سونیا میں خیر دی توقع رکھنا، میں معافی دی توقع رکھنا۔ میرے محبوب پاک نے فرمایا محمد توقع تے پورا اترن والا ہے، اللہ اللہ جے میرے کو معافی دی توقع رکھنے جا کی یاد کرے گا میں تینوں معاف کر چھڑے۔ یاسمک من الناس، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا میرے سونیا میں تیرا تحفظ کراں گا، میں تیرا دفاع کراں گا، میں تیرا ڈیفینس کراں گا۔ اللہ دے وعدے سچے ہویا کر دے، اللہ جو وعدہ کر دے جی دے نال وعدہ کر دے اللہ وعدہ خلافی نہیں کردا۔ کیوں؟ اللہ دا قرآن کہندا ان اللہ لا یخلف المیعاد، اللہ دا قرآن کہندا ہے وعد اللہ لا یخلف اللہ وعدہ، وعد اللہ لا یخلف اللہ وعدہ۔ لوگو اللہ دے وعدے سچے ہوندے نے، اللہ وعدہ خلافیاں نہیں کردا۔ اللہ اللہ ایاک نعبد و ایاک نستعین پڑھنے والے اللہ نال وعدہ کر کے مکریا نہ کر، اللہ دے نال وعدہ کر کے پھریا نہ کر۔ اللہ اللہ اور آگے چلو ذرا، ایک بی بی نال اللہ نے وعدہ کر لیا سی، ایک مائی نال بھی اللہ نے موضوع کی عرض کر رہے ہیں، بولو ذرا سجنا تھک گئے ہیں آج تو میں تم نہیں چھڑ دا تسی بھی مینوں کسے دسیا بھی بارڈراں دے لوگ بڑے دلیر ہوندے نے، یہ تھک دے نہیں اکدے بھی نہیں، کیوں بھی تھک دے تو نہیں ہو؟ اللہ تمہیں سلامت رکھے، تواڈے بارڈروں اللہ سلامت رکھے۔ اور شیر دل مسلمانوں، کملی والے دے غلاموں، صحابہ دے حبداروں، نبی دی آل دے غلاموں، سنیے ذرا، ایک مائی نال اللہ نے وعدہ کر لیا ہے۔ آجی خادم صاحب غور نہ سننا ذرا، اے مائی کوئی عام نہیں، اس مائی دی گود وچوں اللہ نے نبی پیدا کیتے، اس نبی دا نام موسیٰ علیہ السلام ہے۔ اس مائی دا نام کی ہے بولو ذرا، اللہ تمہیں سلامت رکھے۔ اس مائی دا نام کی ہے موسیٰ علیہ السلام۔ جدو موسیٰ علیہ السلام پیدا ہوئے نے، فرعون دی حکومت دا آرڈر ہے کہ مینوں نجومیہ دسیا ہے کہ تیری سلطنت اندر ایک بچہ پیدا ہون والے تے بنی اسرائیل چ بچہ پیدا ہون والے، وہ پیدا ہوئے گا تے جوان ہوئے گا، جوان ہو کے تیری سلطنت دا تختہ الٹ کے رکھ دے گا۔ فرعون نے پتہ کی کیا؟ انہوں نے کہا اچھا آپا جمع نہیں دینا، لا لینا میں حساب، جیڑا پیدا ہوئے گا بنی اسرائیل اندر فوری قتل کر دیتا جائے گا۔ اس ظالم نے بڑے بچے موائے، توجہ میرے ول فرماؤ ذرا، اللہ اللہ اللہ، بڑے ظالم نے فرعون نے بچے مروائے ایک بچہ روکن واسطے کہ میں موسیٰ نو دنیا تے آن نہیں دینا، انہیں بڑے بچے مروائے۔ اللہ نے قدرت دے کاغذات فیصلہ کر دیتا ہے، اور ظالمہ تو کہنا میں موسیٰ پیدا نہیں ہون دینا، مینوں رب کہندے نے میں پیدا بھی کراں گا، جے تیرے خرچے تے نہ پا لیا تے مینوں رب العالمین کون آکے؟ میرا موسیٰ پیدا بھی ہوئے گا، جوان نہیں چڑھے گا، ظالمہ میں خرچے تیرے تو کراواں گا۔ اللہ اللہ اللہ، لاؤ جناب موسیٰ علیہ السلام دنیا تے آ گئے، اپنی امی دی گود اندر نے، اللہ دا قرآن دس دے، سورت قصص بھی اللہ پاک دے قرآن دا 20واں پارہ، اوحینا الی ام موسیٰ ان ارضعی فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ قرآن سمجھ آ رہے ہیں؟ بولو منجنا بادیو توڑا کی نہ ہے مسعود احمد، گل سمجھ آ رہی ہے؟ اچھا بھائی تھکے تو نہیں ہو؟ ہاتھ کھڑا کرو جوڑے، تھکے نہیں تھکے؟ انشاءاللہ وستے رہو، راضی رہو۔ لاؤ بھائی اے منشا میرے واسطے کرو چاہ لے کے، اے اللہ خوش رکھے، جزاک اللہ، بڑی مزے چاہ میں ساری پی لینی۔ حضرات سننا، موسیٰ علیہ السلام آ گئے امی دی گود اندر، اللہ دا قرآن آ گیا، اللہ دا پیغام آ گیا ہے،
اے میرے موسیٰ دی اماں پریشان نہیں ہونا، غم نہیں کرنا، ٹینشن نہیں لینی، جے میں پتر دے سکنا میں بچا بھی سکنا۔ اوحینا الی ام موسیٰ ان ارضعیہ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ۔ اللہ اللہ گل دھیان نال سنیا جی، ایمان تازہ ہو جائے گا۔ ساریاں گلاں قرآن چوں سنا رہے ہیں، آر دیاں نہیں، پار دیاں نہیں، سجے دیاں نہیں، کھبے دیاں نہیں، فلانے نے انجا کیا فلانے، اور نہیں میں تینوں قرآن دیاں گلاں سنا رہے ہیں، نبی دے فرمان دیاں گلاں سنا رہے ہیں۔ ام موسیٰ نو پیغام آ گیا ہے، اے موسیٰ دی اماں غم نہیں کرنا، اے موسیٰ دی امی غم نہیں کرنا۔ اللہ ان ارضعی، پتر نو دودھ پیا، پتر نو فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ، ایک صندوق بنا لے، بکسا بنا لے، ڈولی بنا لے، تیار رکھی، ڈولی تیار رکھی، صندوق تیار رکھی۔ اللہ جی انہوں کی کرنا ہے؟ فرمایا جدو خطرہ محسوس کریں نا کہ فرعون دے جلادوں پتہ چل گیا ہے، جب بڑا خطرہ محسوس کریں، فرعون دے ظالموں پتہ چل گیا ہے، ایجنسیوں پتہ چل گیا ہے، پھر گھبرائیں لا، صندوق چپا لیں، آنال نیل دریا پہ چل رہے، دریا چ روڑ دیں، دریا چ اچھی بولو کنے کیا ہے؟ ماں دا کلیجہ کمب گیا۔ اللہ جی ماما کو لے حوصلے کتھوں کے پتر نو اپنے اتی دریا چروڑ دے، نہیں اللہ جی، اللہ اکبر، آواز آئی تو جو قرآن سنو، اللہ دا قرآن آ گئے، اللہ پاک دا پیغام سناؤ، اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَائِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اللہ پاک دا قرآن محبت نال سنیا جی، اللہ دا قرآن پیار نال سنیا جی، اِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَائِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اللہ مولانا الیاس مدنی صاحب ہے، اے مدنی نے میں نال مکی بھی ہیں، ہاں میں نال مکی بھی ہیں، نال میں مدنی بھی ہیں، ماشاءاللہ مرحبا۔ اللہ تعالیٰ ساڑھے ویر رانا شعیب دی امین تک کوشاں قبول۔ قرآن سمجھ آ رہے ہیں؟ بولو ایمان تازہ ہو رہے ہیں؟ نیندر بھی آ رہی بالکل۔ لو سنو قرآن، اللہ پاک نے وعدہ کر لیا، ام موسیٰ نے وعدہ کر لیا ہے، إِلَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَائِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اے موسیٰ دی امی غم نہ کری، غم نہ کری، میں تیرا رب وعدہ کرنا، دریاج روڑنا تیرا کم ہے، تیری امانت نو تیرے ویڑے موڑنا میرا کم ہے، روڑ دینا تیرا کم ہے، واپس موڑ دینا میرا کم ہے، اے تے میرا وعدہ ہے، تے اگلا بھی میرا وعدہ یاد کر لے، وَجَائِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ پتر تیرا ہوئے گا، رسول میرا ہوئے گا۔ اللہ تیرے پتر نو میں رسالت دے سیرے لا دیاں گا، نبوت دے تاج سجا دیاں گا، تیرے پتر دے سر تے نبوت دی پگ رکھ دیاں گا۔ اللہ میرا وعدہ ہے میں تیرے ویڑے واپس لے آواں گا۔ لو جناب سنو ذرا توجہ فرماؤ نا، جدو دریا چ روڑن لگیاں نا، ماں دا کلیجہ کمبے کیویں نا، پتر دریا چ رڑے، ہائے ہائے، او ماں تے آخر، ماں ہوندی ہے، بولو ماں تے آخر، ماں ہوندی ہے نا۔ اللہ لوگو ماں جئی جاگتے بہار کوئی نہ۔ آپ یہ جملے میں ادو بنائے سن جدو 2000 چ میری ماں موت نے میرے کو کھوئی سی۔ لوگو ماں جئی جاگتے بہار کوئی نہ، ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ۔ جدو گھر جاؤ ماں سینے نال لام دی، پتر کرو ٹورے ماں دعاواں فرمام دی، بیٹی کرو ٹورے ماں ہنجو برسام دی۔ کیوں وقت ماں نال لوگو من ٹھار کوئی نہ، ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ۔ اللہ توجہ فرماؤ ذرا، ماواں نال ویڑے
घरां दे ने सजदे मावां तो बगैर घर खाली खाली लगदे वद मां नालों वीरो खमखार कोई ना मां दे प्यार जिहा किसे दा प्यार कोई ना मां दरिया च रोड़ रही है ते भैन किनारे ते खड़ी तो जो किनारे ते खड़ी है अल्लाह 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 अम्मी जी मेरा वीर दरिया च रोड़ लगी है हाँ हाँ धीए अल्लाह ने वादा कीता है मैं वापस मोड़ देंगा रिया नहीं गया कहन लगी वक़ालत लि उख्तिही क़ुस्सी फबसुरत बिही अल जुनुबिन वहुम ला यशउरून। बेटी नू कहन लगी मेरी बेटी किनारे किनारे टुरी जा वेखी किते तेरे वीर दा संदूक अड़दा ते नहीं किते रुकदा ते नहीं वेंदी जाई तो जो ते वेखना भी तिरछियां निगाहां नाल अन जुनुबिन देखना भी तिरछियां पूरा चेहरा करके वेखेंगी वैरियां नु शक पै जाएगा शायद इन्हां दा संदूक शायद इन्हां दा चूल्हा है पूरा चेहरा करके ना वेखी टेढ़ियां निगाहां नाल वीर दा संदूक वेंदी जाई अल्लाह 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 संदूक जा रहा है पानी दी लहरां ऊपर नीचे पानी दी लहरां मूसा अलैहिस्सलाम समझदे होणगे अम्मी झूले दे रही है अम्मी लोरियां दे रही है अल्लाह थोड़ा आगे गए ना तो फिरौनी महल से फिरौनी बीवियां औरतां वजीरां दी बीवियां इंजॉय पिकनिक वास्ते आईयां ये क्या रहा है वो पकड़ो जी झूला सा है संदूक सा है पकड़ के लाओ संदूक पकड़ के ले आंदा गया इनू खोलिया गया विचों चन वर्गा सोना लाल ओ मिलचराबाद दे इलाके वाले एक गल पल्ले बन के ले जा नबी हुंदे ही सोने ने सारे बोलो नबी हुंदे ही सारे बोलो सारे नबी हुंदे ही बचपन विच भी नबी लड़कपन विच भी नबी बलूगत विच भी नबी जवानी च नबी नबी सोना हुंदा है अल्लाह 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 पर जेड़ा नबी सानू मिलिया है वो सारे सोनियां दा सरदार बन के आया है ओ कौन है मेरा कमली वाला आनो ते शानो सोहना सारे जहानो सोना मेरा नबी तेरा नबी प्यारा नबी राज दुलारा नबी आलो ते शानो सोना सारे जहानो सोना खालिद तो सुन ले आके मदनी तो सुन ले आके एक नगमा हुजूर दा मौला दिखा दे सबनू मदीना हुजूर दा सब सोनिया नालो सोना चेहरा हुजूर दा दंदा दिया चमका देखो चेहरे दिया दमका देखो मैनू भी पता है मेरी मजलिस अंदर बड़े बड़े हजूर दे नात खा बैठे हजूर दे सनाख मेरा भी हिस्सा पै जाए तो फिर मदनी साहब ते सरकार दी नात दे डीपू ने माशा अल्लाह सलामत रखे आबाद रखे अल्लाह तुहानू भी आबाद रखे जिवें खुश होकर सुन रहे अल्लाह तुहाडा सुनना कबूल करे जेड़े इक्का दुक्का झूठे लै रहे अल्लाह उन्हां दा सोना कबूल करे उच्ची आमीन कहो दंदा दिया चमका देखो चेहरे दिया दमका देखो चन्न शर्मावे तक के चन्न शर्मावे तक के जलवा हुजूर दा मौला दिखा दे सबनू मदीना हुजूर दा सब सोनिया नालो सोना चेहरा हुजूर उम्मत दा आया वाली उम्मत दा आया वाली मोडे ते कमली काली मोडे ते कमली काली सब नबियां तो आला लोगो सब नबियां तो आला लोगो है रुतबा हुजूर दा लो जनाब जनाब मूसा अलैहिस्सलाम दा संदूक खोलिया विच चन्न नाल सोना सारियां शस्त्र रह गईयां हकियां बकियां रह गईयां एडा सोना लाल साडी अख ने अज तक वेखिया ही नहीं
ایڈا سونا لال سڑیا کہ نہیں اگے میں کی کیسی نبی ہوندا ہی بولو نبی ہوندا ہی ترشیاں ٹیڑیاں بھینگیاں کھاڑے اللہ نبی بناتا نہیں سارے بولو نہیں ترشیاں ٹیڑیاں بھینگیاں کھاڑے اللہ نبی بناتا نہیں اللہ نبی بناتا ہے جی صورت بھی بے عیب ہوئے جی صورت بھی بے عیب ہوئے صورت دا بھی سونا ہوئے سیرت دا بھی ساریاں کہن لگی ہیں تے سونا ہی بڑا ہے فرعون بولی فرعون دی بیوی بولی لا تقتلو نہیں میرے سر دیا سائیاں اینو نہیں مارنا اینو قتل نہیں کرنا عسا ان ینفعنا او نتخذہ ولدا یا تے پتر بناواں گے محلاں دی زینت بنے گا تے یا پھر بڑے منافع کماواں گے فائدے کماواں گے اینو مارنا ایک بولی نہیں کھوارے کدوں دا چلے آئے تے کتھوں چلے آئے بھوک لگی ہونی کوئی دائی سدو کوئی دودھ شدھ پیائیے جڑی مصر دی سب تو سیانی نفیس دائی بلائی گئی مہنگی دائی بلائی گئی لے بی بی فرعون دے محلان دا بچائی انہوں دودھ پلاوے گی فرعون دے دربار پروٹوکول ملے گا سروس ملے گی نوکری ملے گی وظیفہ ملے گا جدو انہیں چاہیا نا کہا دے واسے چاہیا قرآن نے دسے ہے حرمنا علیہ المراضیہ اسا ساریاں دائیاں دا روتو دو روک چھڑے آئے دل چ گل بٹھائی نہیں پینا اے میرے موسیٰ اچھی بولو نہیں پینا کسے دائی دا نہیں پینا اج پینا ہے تے اپنی مائی دا ہی پینا ہے کیوں میں تیری امی نال وعدہ کر لیا ہے کہ تیرے پتر نو تیرے ویڑے پہنچا دیاں گا میرا وعدہ رہ نہ جائے موسیٰ کسے دائی دا نہیں پینا ایک نے ٹل لایا دوسری آ گئی پورا ٹل لایا نہیں پیتا تیسری آ گئی چوتھی بڑا نخریلا ہی پیندو ہی نہیں بڑا نخریلا کول کھڑی سی پہن کندی تے آخر پہن سی نا ایک جملہ بولے دسا میں کافرہ دی عقل تے پردہ پہ گیا کسے پوچھیا بھی نہیں تو کون ہے کتھوں آئی کسے پوچھیا ہی نہیں او پوچھ دیا کہ میرا رب حفاظتہ کرنا لا تے کہن لگی هل ادلکم علی اہل بیت هل ادلکم علی اہل بیت تو انو ایسا اہل بیت دساں ایسی بی بی دساں مسلمانوں موسیٰ علیہ السلام دی امی واسطے قرآن لفظ اہل بیت بولے آئے توجہ دنہا سن لو موسیٰ علیہ السلام دی اما واسطے قرآن لفظ اہل بیت بولے آئے اللہ واللہ جاؤ دنیا نو دسو جا کے قرآن دی زبان اللہ موسیٰ دی اما اہل بیت ساڑی اما عائشہ بھی اہل بیت ساڑی اما حفصہ بھی اہل بیت ساڑی اما خدیجہ بھی نبی پاک دا اہل بیت اللہ واللہ حل ادلکم علی اہل بیت یکفلونہو لکم وہم لہو ناسہون آپا باجی تانو میں گھر دسا بڑی چنگی مائی ہے بچیاں دے حق تے بڑی چنگی ہے جڑا پیار ان دنال اس مائی کرنا کسے بھی نہیں جے کرنا اپنی ماں دا پتہ دے دیتا کیندہ پتہ دیتا بولو اپنی ماں دا پتہ دے چھڑے آئے اپنی امی دا ایڈریس دے انہاں بچہ چاہے آگے بی بی تیرے بارے سنو کسے دسے آئے تو بچے دے حق بڑی سیانی ہے بچہ لبیا ہے دریا چروڑ دا ہے کھوارے کتھوں آئے کھڑے کیڑے خاندان دے بڑی دیر دا چلے آئے دودھ پلانے کون پلان لگی ہونا سارے بولو یار جس ویلے چایا سینے لایا وہ تو آواز آئی اے میرے موسیٰ ہن دیر نہ لائی بھوک تینوں بھی لگی ہے تیرے دیدار تے پیار دی پیاس تیری ماں نو بھی لگی ہے ہن تیرے پیار دی منزل آ گئی ہن دیر نہ کریں جلدی پی لے موسیٰ علیہ السلام نے فر دودھ پی لیا ہے اللہ دا قرآن بولے ہے پہلے وعدہ اللہ دا کی سی رادوہ الیک
یاتیک، اے موسیٰ دی اماں میں تیرا پتر واپس لٹا دیا گا۔ جدو واپس آ گیا اللہ دا قرآن بولیا فَرَدَدْنَاهُ إِلَىٰ أُمِّهِ كَيْ تَقَرَّ عَيْنُهَا وَلَا تَحْزَنْ وَلِتَعْلَمْ أَنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ۔ اللہ اللہ ایسا موسیٰ علیہ السلام نو امی دی گودی پہنچا دیتا ہے تاکہ اپنے خطرے دور کر لوے، اپنے خوف دور کر لوے، اپنی پریشانی دور کر لوے، اور موسیٰ دی ماں نو پتہ چل جائے اللہ پاک دے وعدے سچے ہویا کر دے۔ تو اڈے نال اللہ نے کو وعدہ کیتا ہے جنت دا، کدا وعدہ ہے؟ بولو او دی توحید سینے لاؤ، دے معبود دی سنت نال پیار پاؤ، جنت دا وعدہ ہے۔ حلال کھاؤ حرام دے نیڑے نہ جاؤ، جنت دا وعدہ ہے۔ اپنی زباناں نو سچ دا عادی بناؤ، کوڑاں دے قریب نہ جاؤ، اللہ نے جنت دا۔ سارے بولو در در تے متھا نہ ٹیکی، اکو در تے متھا ٹیکی، اللہ نے تیرے نال جنت دا وعدہ کیتا ہے۔ چھوڑ دے رسمہ رواج، چھوڑ دے رسمہ رواج، آقا دی سنت نال پیار کر لے، اللہ نے تیرے نال جنت دا وعدہ کیتا ہے۔ تیرے لئی رب نے جنت بنائی۔ آخری جملہ میرا سلام توجہ فرماؤ ذرا، اللہ اللہ اللہ۔ تیرے لئی رب نے جنت بنائی، تیرے لئی نوازیا، تیرے لئی رب نے جنت بنائی، موتی لال ہیریاں دی سیج بچھائی، پاک صاف حورا تیرا تک دیا راہ، رب دی نماز پڑھو بندہ رب دا، رب دی نماز پڑھو بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھو بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال چاندی دے گلاس، جے پینے جو اچھی کو سبحان اللہ۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال چاندی دے گلاس، سیب تے انار کیلے رج رج کھا، رب دی نماز پڑھو بندہ۔ بھائی منچے 5 ٹائم آج کل جاری ماشاءاللہ، حافظ صاحب انجی ہے تے حاجی صاحب دا کی حال ہے؟ غائب ہو جاندہ ہے، یہ دی غیر حاضری لایا کرو۔ کیا ہو بھائی؟ ہاں مٹا لے ہو، نمازی بن کے رہنا ہے، کو وعدہ کرو انشاءاللہ۔ یار انج تے نہ کرو، اب دیکھو نا رمضان چ نا گس، رمضان چ نا آپ ماشاءاللہ واہ واہ محنت کیتی، عید پڑھن واسطے آئے نا، عید پڑھن کپڑے سونے، رومال سونے، نیت کوڑی، او کیڑی 2 رکعت نماز، عید الفطر کھادیاں سیویاں لتا فکر۔ آپ انج نہیں کرنا، آپ انج نمازی بننا کوئی انشاءاللہ۔ اے جڑا میرا ویر جا رہے نا پائی منشا، یقین کرو نہ نماز کبوتر لڑانے تے پتہ نہیں کی کچھ کرنا، اج ماشاءاللہ اللہ نے توفیق دیتی ہے، نمازاں دی پابندی ہے، گھر وچ ماشاءاللہ دین دی پابندی، بچہ حافظ بن رہے ہیں۔ حضرات یہ محنتاں کرو، اللہ تعالیٰ پائی طاہر صاحب، اللہ تعالیٰ حافظ احمد صاحب اللہ نے دی محنتاں قبول فرمائے۔ حاجی محبوب صاحب بھی آئے نے، انہوں دا پتر ہے کوئی؟ اچھا اللہ سلامت رکھے۔ حضرات لو جی قاری صاحب ماشاءاللہ، قاری ریاض مدنی صاحب جنہ دیاں نعتاں تسی نیٹ تے بھی سن دیو، بیان خڑے خوبصورت بیان نیٹ تے سن دیو۔ اللہ تعالیٰ مدنی صاحب دی عمر دراز کرے، تواڈی حیاتی چ بھی اللہ برکت کرے۔ اللہ تعالیٰ بھائی رانا شعیب منج صاحب اللہ انہاں دے محنت کوشش قبول کرے، تانوں سارے اللہ اجر عظیم دے۔ اے انہاں ماشاءاللہ درس بنایا ہے، قرآن دا درس ہے، بچیاں نوں قرآن پڑھاؤ، ناظرہ پڑھاؤ، پھر اللہ توفیق دے گا، پھر حفظ تے لاؤ، پھر اللہ توفیق دے گا، پھر ترجمے تے لاؤ۔ جتھوں جتھوں آئے ہو اللہ تاری آمد قبول فرمائے۔ میرے بھائی کاری ابو ذر منچ نبات تشریف لے آئے، جامعہ اشرفیہ دے طالب علم نے، اللہ انہوں نے عالم دین بڑھائے، اللہ تعالیٰ بہت بڑا مفتی بنائے۔ اللہ تواڈے بچیاں نوں نیک آمین تک ہو یار، اللہ تواڈے بچیاں نوں نیک کرے۔ اللہ میں آخر تے دعا کرنا، اگر کوئی دکھی بیٹھا ہے سکھ دے دے، کوئی بیمار بیٹھا ہے صحت دے دے، کوئی مقروض بیٹھا قرضہ دور کر دے۔ اللہ اگر کوئی بے اولاد آئے تیرے خزانے چ کمی نہیں، نیک اولاد دے دے۔ فقیران آئے صدا کر چلے، خوش رہو علاقے والو، ہم مسافر ہیں، دعا کر چلے۔ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔